داؤد۔ ہاں جی۔ پانی تاں دیویا اے۔ مینوں پتہ، کزن اج صبح دی لگی ہوئی اے کم تے، تے میں پہلے لے کے آندا پیا، مینوں پتہ اگ تے بیٹھی پیاس لگی ہوئی ہونی۔ ہاں، ویسے آپس دی گل اے۔ پتہ تے مینوں وی ہوندا تیرے دل دی گل دا۔ بھلا کیوں؟ کیونکہ دل نوں دل وچ ہوندی اے راہ، جتھے جوڑ پیار ہووے۔ تے تیرے کول اج کل میرے کول کوئی ٹائم ہی کوئی نہیں، میں تاں تیرے ڈھیر ہی کماں توں لگ گئی۔ توں مینوں ایہہ دس، گھر دے کم توں ہی کرنے نیں سارے؟ بھائی احمد شیر نوں آکھاں، تسی کم کرو؟ نہیں، نہیں، او نہ کہ میں نہ آکھ لیا کر، بے فکر ہو کے۔ جی ہاں۔ میں کر لیساں۔ مینوں پتہ اے۔ ایدوں ہتھاں دی حالت ویکھ ہوئی۔ کی ہویا ہتھاں نوں؟ کم کوئی نہیں کرنا؟ اودوں چھڑیندے، میں کوئی پرایا کوئی نہیں۔ ہاں، اگے جی میں چھڑا لے، مینوں بڑا اس طرح۔ او کیویں بھائی جان، بھائی۔ جیڈا منہ اڈے انہاں دوواں دا، پورا درجن کھا جاواں۔ تے ہور ساہ کانوں لے کے آندے؟ واہ، کہانی آندے نیں۔ موڑ۔ اوئے ہوئے ہوئے۔ اے لو بھائی، بھائی بہہ جا۔ کدی کاشا سمانی کھان آندی وی آہی؟ ہاں، دل لے کے آندا ہوندا۔ ہاں، جیہڑا اے نا اپنا عاشق پن، ایہہ بند کیتا کر، جے وڈا بھرا آیا بیٹھا ہویا، تمیز کیتی کر۔ اچھا۔ بھائی، ہے تاں تہاڈا بھرا، تسی میرے توں بہتر جاندے ہو، لیکن میں وی ہن جان چکی ہاں۔ تے بڑا نا ذہن انہاں بچیاں والا اے، حالے تک۔ میں اینوں بڑی واری آکھیا بھائی دے سامنے۔ ایندا ذہن بچیاں والا بے شک ہوسی، پر دل دا مسلمان اے تے چنگا اے۔ ایہہ پتہ لگا ای۔ بھائی، ایہو تے گل ایہنے وچ ویکھیا تے اینوں پسند کیتا تے شادی کر ایڈا مسلمان اے۔ اینوں میں اک دو وار پہلے دے کم آکھیا شادی دی خوشخبری توں۔ بھائی، ہن پرانی گلاں چھوڑ دیو۔ تو کتنے نا سارا دن بھکھے پئے آرام نال ڈھور اس قصور دے وچ نا، ٹھیک اے، ادھا میڈم ہوراں دا وی اے، اس گل دا پتہ ای؟ کی مطلب؟ میں گھروں باہر نکلا، میں پٹھے کرن تے تہاڈی کال آ گئی اے، یاد اے؟ ایہہ پہلے فون لیا دتا ہویا اے؟ نہیں۔ ہاں جی، بھائی۔ شرم نہیں ہوندا؟ بھائی۔ تے ساڈے دل وچ کوئی ہور کوئی گل آ، سانوں پتہ، اساں کل نوں اک دوجے نال ہو جاواں۔ کسے دی دھی بہن نوں شادی توں پہلے ایں طرح فون دیونا۔ تے شادی کیہدے نال کرنی اے؟ سمیہ نال نہ کرنی۔ ٹھیک اے جی۔ جی، ٹھیک، چاہ پکیندے پئے؟ ہاں جی بھائی، چاہ پکیندی پئی آں تے تسی اوتھے چلو، میں تہاڈے واسطے چاہ لے آندی آں۔ چلو۔ شکر اے تسی آ گئے ہو۔ میں وی نال لے کے آساں چاہ۔ میں نا تیرے سر وچ کوئی چیز مارنی اے دو چا کے۔ وجہ؟ بھائی دے سامنے نا اوور ایکٹنگ نہ کیتی کر۔ اوئے اوور ایکٹنگ کوئی نہیں اے، میرے دل the feelings ہن جیہڑیاں میں کڈھدا۔ او تے اس گھر دا وڈا اے، تیرا وی او پیو اے، میرا وی پیو اے، او ماں وی اے، اوہدے نال سارے رشتے ہن ساڈے، کیونکہ ساڈے سر تے اس دا ہتھ اے، سمجھ آئی نا؟ ہن تیرا دل ہوسی نا بھئی او آوے تے میں تینوں بلاواں ہی نہ، تے توں میرے ول ویکھیں تے میں کہاں اگے آ جا، ایہہ بھئی کوئی نہیں ہونا، بھاویں میرا پیو ہوندا نا۔ مینوں پتہ اے تیرے کولوں ایہہ کوئی نہیں ہونا، پر ایہہ کرنا پونا اے۔ بھائی جس ٹائم نہ ودے ہووے نا، اس ٹائم بھاویں ہتھ پھد لیا، بھاویں والاں چ ہتھ پھیرن لگ گیا، ہاں۔ بھاویں جو کرن لگ گیا۔ ہیلو، ہن مڑ انج آیا بیٹھا، میں اس دے کول بہنا، نہیں تاں اس آکھنا مڑ وڑیا بیٹھا اوندا کچن۔ جی ہاں، تھوڑے دیہاں دی نا تو پتہ کی سدینا اے؟ ہاں۔ رن مرید۔ او میں تاں چاہنا میں سدیواں۔ آکھ میں تاں ست ٹائم the رن مرید ہاں۔ ست ٹائم، بالکل، بالکل۔ اللہ معاف کرے۔ اللہ سوہنیا، اینج ہی ساڈے گھر وچ خوشیاں رہن اور اینج ہی اسی اک دوسرے دے نال ودے رہیے۔ آمین۔ آصف دی کال۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں یاد آ گئی اج غریباں دی؟ 24 گھنٹے توں دل وچ ہوندی، بندہ یاد اوں کردا جے۔ میں تیرے دل وچ ہاں؟ آصف، ایہہ تاں گل توں نہ ہی کریا کرنا بہتر اے۔ کی کیتا توں میرے واسطے؟ شادی کر کے بیوی لیا کے بہا چھڈی۔ تے لے کے گھر ہی آ کے بیٹھی ہوئی نا، میں کیہڑا اس دے نال بہندا؟ تے جناب، تسی گھر ہی بہانی اے، میری تے اینی اوقات نہیں سی تہاڈے گھر آن دی، جیہدی اوقات سی اوہنوں تسی لیا کے گھر بہا چھڈیا۔ ہن میرے کولوں کی چاہیدا اے؟ انشاءاللہ میں تینوں گھر لے کے آمساں، توں بس انتظار ایویں تھوڑا جیہا کر، بہت کی انتظار جیہا کریے۔ آصف، کیہڑا تیرا انتظار کراں یا کیہڑا اعتبار کراں، مینوں دس۔ تے ہن کیہڑے کھاتے لگی کھڑی آئی؟ توں کپڑے سکاوݨ تے فون تے لگ کھلوتی۔ ہیں؟ او کیہڑی گھٹ بھرینی اے؟ میں کہا کپڑے سکاوݨ آئی اے کہ ایہہ فون دے خیالے لگ گئی اے۔ ایہہ کئی دے نال کریندی پئی اے؟ آصف نال۔ او شالا پٹاؤں جناب چوں۔ او پٹاؤں، میں تینوں اگے وی 18 ویری آکھیا، جے ایڈی اس توں چاہت ہوندی اس بیدانتے نوں، تو تینوں لے لیندا۔ او سن شادی کر لئی، اس چمڑے دے نال شادی کر کے بیٹھا۔ ملنگی بھرا، میری گل سن۔ آصف اوہنوں پیار نہیں کردا۔ تہانوں ایہہ چیز دا پتہ اے کہ آصف مینوں پیار کردا، تے ہن توں نہیں، اسی بچپن توں اک دوسرے پسند کرنے۔ او تیرے پیو نے ایویں مصیبت ایہدے گل چ پا چھڈی اے۔ لجاں آلیاں نوں لج ہوندی اے، کیہڑی لج ہوندی اے کمینے نوں؟ اس جے کمینے نوں تیری چاہت ہوندی نا، تے جتنے توں اونوں دھکے اوہدے مگر لائے نیں یا جتنا اوہدی عزت کیتی اے، اونوں عزت راس ہی نہیں آئی۔ اس گھر دیاں نوں آکھیا میں شادی کرنی جے، گھر دے نہ آکھیا توں نہ شادی اوہدی اودے کیتی اے۔ آصف نے میرے نال وعدہ کیتا ہے تے آصف نے وعدہ نہیں توڑنا۔ آصف نے کہیا میں تیرے نال شادی کرنی، تے اونوں اوہنے طلاق دے دینی ہے۔ ہن اس گل دا کی حل کرے؟ توں جو مرنا نیت دیہاڑی گھتی کھلوتی نہ تئیں شرم، تے توں ہن گنڈیوں لے گئے، تیرے دانا تے ہن کائی نہیں رہ گئی۔ ملنگی بھرا، میں آصف توں بغیر نہیں جی سکدی۔ اوئے۔ تے اوہنے اونوں طلاق دے دینی ہے، میں دس تے رہی ہاں تہانوں۔ میں مر جاواں گی اوہدے توں بغیر۔ اوئے آسیہ بہن، میری گل سن۔ او کسے دا گھر اجاڑیا، کسے دا گھر اجاڑیا، بندہ ساری زندگی تاب نہیں آندا۔ کیوں کسے دا گھر اجاڑینی اے توں؟ میں کسے دا گھر نہیں اجاڑدی پئی۔ اوہدے نال وی تے ناانصافی ہوئی، اوہدے پیو نے غلط نہیں کیتا؟ جدوں اونوں پسند ہی نہیں کردا، فیر اوہدے نال شادی کیوں کیتی ہے؟ میں تاں بھائی ڈاڈھا مرنے تے آ پئے گیا۔ مینوں اس ظلم دا پتہ ہوندا تاں میں اس نوں کیہا کنجر توں گھر ہی آون دیونا اے، بھئی توں ہن اس ظلم تے لت رکھی کھڑی اے۔ ملنگی، توں مینوں ہور پریشان نہ کریا کر۔ میرا تے دل کردا میں نا کوئی چیز کھا کے مر جاواں۔ میرا بھرا کیوں میری سپورٹ نہیں کر رہیا؟ توں نہ زہر لا، میں بے غیرت دا زہر لینا۔ بہناں کیوں زہر لین؟ بھرا بے غیرت زہر لین۔ جنہاں دیاں بہناں انج اکھیں چا کے گل کرن، او جیون چھڈ دیون دنیا دے۔ ملنگی، ملنگی، ویکھ لے، توں میرا وڈا بھرا وی، میرا پیو وی اے، سارے رشتے تیرے نال نیں۔ ماں پیو توں علاوہ اپنا ہے کون سی؟ او جدوں دے مر گئے تے اک توں ہی اے میرا، تے مینوں تیرے چ اپنی ماں وی، پیو وی، بھین وی نظر آندی کہ میں ہر اک رشتہ تیرے نال شیئر کردی ہاں۔ تے اگر ملنگی نہ کیتا، میں سچی قسم نال جان دے دینی۔ میری بہن، چھڈ انہاں گلاں نوں، میں اس گل دا کوئی حل کرینا۔ تے آ نیت دا جیہڑا نا کھچ کھانا، اے مکا چھڈ پراں۔ آ نہ ذلیل مینوں کر تے نہ آپ ہو۔ میری آصف نال شادی کروا دو، میں نہیں رہ سکدی آصف توں بغیر۔ تسی ہر اک تے میری بچپن توں لے کے ہن تک ہر اک میری ضد پوری کیتی تے اک ایہہ کیوں نہیں؟ مرن بھائی آصف دے سائیں، ڈاڈھا آصف ساڈے مگر لگا۔ شالا جناب چ میں نا، شالا تپن ہی نہ لگے تے شالا توے توں اڈو جناب چ۔ ساڈا گھر خوار کیتا، ساری زندگی دھکے ہی لینے اس نوں۔ تے میں میری بہن اس گل دا کوئی حل کڈھینا، مینوں ہن جاون دے، آصف نال میں کرینا، جے جتھے میں ٹکرے نہ مگے سا، بے پیویاں والی کیتی اے، پیو والی نوں گل کیتی۔ بھئی سائیاں کہن تے ودائیاں کہن، بھئی لارا سانوں لائی وتے ٹنگی مری تے اڈے گئے۔ او سرو چمڑے دا بھکھا ای، او چمڑے دا بھکھا ای۔ جے ایڈی تیری شوق ہوندی اس نال، تے تینوں لے لیندا، تے میں ہن تے اس گل دا حل کڈھینا کوئی نہ کوئی۔ ہاں، میری بہن تے نیت دی پریشانی مکا، آئے ویندی پئی اے۔ جیڈا شیر خدا دا آیا، نیت بھرا ذلیل نہ کر، نہیں تاں بھرا اتھے کائی بلا دے سر دے کے مر جاسی۔ ملنگی، نہ انج دی گل کر ملنگی۔ جیہڑے ہاتھ دا توں میں ٹوراں کی کراں میں، اک ملنگی اے تے کہ وی مینوں نہیں سمجھدا، مینوں میں کیویں دساں کہ میں آصف توں بغیر نہیں رہ سکدی۔ ہاں، آصف نے جیہڑا میرے نال وعدہ کیتا ہے نا، وعدہ آصف پورا کرے گا تے ضرور میرے نال شادی کرے گا۔ اے پاگل ہویا میرا بھرا، ایویں بولی جاندا۔ اج مڈھوں آئی جندرا مار کے دوویں بندے نکل گئے۔ پتہ نکل کیہڑی لام نوں نکل، آ ویکھ لو۔ ابا، تے بوہا کیوں ماریا؟ کوئی نہیں ماریا۔ اے مڑ کون مار گیا جندرا میرا پتر؟ بوہا چا بھنوایا حویلی دا تے جندرا نہ ماریا۔ اے تالا میں ماریا ہے۔ تے اوہنے پکا وگا راہسی ایتھے۔ کیوں میرا پتر، کی خیر تاں ہے؟ خیر ہے، ایندے تالا وگ گیا ہے۔ ہاں، اچھا، باہر دے چھوار، ایدوں پتر آ جا، باہر۔ ایتھے آ جا۔ کی گل کی، اچھا، میں نا، او کملیا، اپنے گھر توں جندرے توں آپ مریندا ودا، خیر ہے؟ ہاں؟ میرا پیو، میری گل سن لا۔ ہاں۔ اے تالا ہن وگ گیا نا، تے اے آسیہ آ کے کھولنا ہے۔ اینوں میں اس گھر وچ کوئی نہ رکھنا۔ آسیہ تے اینوں گھر کی مطلب کی؟ آسیہ کیہڑی؟ مطلب توں سمجھ جا۔ میں اینوں کوئی نوں وسانا، نہ میں وسانا چاہنا۔ میں اینوں دیندا پیا طلاق۔ اچھا، تیری سوانی ہے، تو نہیں وساونا تے کائے نوں وساونا؟ اے آسیہ کون ہے؟ ابو، تینوں نادیہ کوئی نہیں دسیا؟ نہیں نادیہ، مینوں کی گل، کی نادیہ تے تیرا کی؟ میری پہلے دن نادیہ نال گل ہوئی آ کہ میں دوئی شادی کرنی ہے آسیہ نال۔ او نہیں مندی پئی، میں اینوں دیندا پیاں طلاق، اے جاوے اپنے گھر۔ تے میں شادی کرنی ہے آسیہ نال۔ آصف، خبردار۔ آصف، اے کی گلاں کردا پیا میرا پتر؟ بے اینوں طلاق دے دتی، آسیہ کون آسیہ؟ آسیہ جو وی تینوں پتہ لگ جاسی میرا پیو، ہن وچ تو نہیں بولنا۔ تو ہی چل باہر نکل۔ ویکھ، میری گل سن۔ میرا پتر آصف غلط کریندا پیا۔ مینوں ہتھ جوڑن دی کائی نہیں لوڑ۔ میرا پیو ہی نہ کی نہ وگ جاوے، میں طلاق دیندا پیاں۔ اے میرے نال فارغ ہے۔ او میرا پترا، تے کیوں، ایدا کیڑا گناہ ہے؟ ایدا گناہ ایہو ہے جیڑا میں تینوں دس چھوڑیا۔ اے ساڈے دوواں دے وچ آئی آئی۔ او پیندی پئی ہے زہر، او جاسی مر تے میں پیو میں تینوں معاف کوئی نہ کرساں۔ تے نہ کی نال اتھوں نکل جاوے۔ تے مڑ سانوں دوواں نوں چک اتھوں گھر وچوں، اساں کی کرنا؟ تو اج راہ جندرے مار چھڈے تے پیو دا تے کیڑا کم ہے؟ پیو دا کم ہے۔ میرا پیو، توں باہر اتھوں نکل باہر۔ آصف، میری گل اے چل باہر نکل۔ تے میرا پیو میرے دخل اندازی تو نہیں آونا۔ میں جانا تے میرے کم جانے۔ میرا پت غلط کریندا پیا۔ میں غلط کردا پیا، مینوں پتہ ہے۔ ٹھیک ہے نا؟ میں اگے تہاڈی بڑی سن لئی ہے۔ نادیہ نال پہلے دن میں گل کیتی ہے کہ میں آسیہ نال شادی کرنی ہے۔ اس آکھیا، نہیں، اک واری توں شادی کر لے، تیری دوئی شادی میں کروائیساں۔ کملیا، تے نادیہ تے میں ناں ہی کوئی نہیں لیا، تے ایہدا کی مطلب ہے؟ اوندے وچ میرا تے نہیں نا قصور۔ او شادیاں اودوں ہوندیاں جدوں اولاد نہ ہووے، اجے تے 2 کہ 3 مہینے سارے ہن شادی نوں۔ اولاد ہو جاسی جدوں میں دوئی شادی کر لئی، ٹھیک ہے نا؟ تے نادیہ نوں میں لئی آمنا گھر، اینوں میں چھڈ آمنا آندا جا کے۔ اوئے، او تاں اپنا گھر تباہ تے کیتا، بہن دا کیوں گھر تباہ کریندا ہے؟ اوئے، اونوں تاں سکھ نال وسن دے۔ میں اونوں اتھے گھر لے آونا، ٹھیک ہے نا؟ آصف، آصف۔ کملیا، تیرے کائے کن مرے، وسدا رسدا گھر اجاڑ چھڈیا۔ تے کملیا، ہن بھین دا گھر اجاڑن جاؤں۔ تیری تھوڑی جہی کاوڑ گھراں دے گھر تباہ کر چھڈے سے۔ پیو نوں کیہڑے کھاتے پائی جاندا ہے؟ اوئے اج جیندے جی، اج جیندے جی جندرے مار لئے نے۔ آصف بنیا، تیرے نال میں کیہڑے کیہڑے ظلم کیتے؟ ایہہ ظلم کیتا تیرے نال کہ میں تینوں بہوں پیار کیتا، میں تے اکو پتر۔ اج اوہدا مینوں صلہ دیندا پیا۔ تے کیویں دا دیندا پیا؟ کیویں دا دیندا پیا؟ اج اس وقت تو قربانی آندی آ، مر جاون والی کہ اکو پتر ہی، اینوں تلیاں تے چائی وتے۔ آئی تلیاں تے چایا تے آہ حالت میری ہو گئی۔ آہ حالت میری ہو گئی۔ ہن اگلے جان میرا گلویر توں نہ پٹیسیں۔ ایہدی گواہی ہر بندہ دیسی کہ پیو اپنی زندگی اپنے پتر توں وار چھڈی، اپنے پتر توں وار چھڈی۔ کی ہویا ثنا، تے کیوں روندی پئی اے؟ نادیہ، مینوں تیرے بھرا کدوں دا وی نہیں چھڈیا۔ کی مطلب، کی کیتا ہے اس؟ تیرے بھرا مینوں طلاق دے کے گھروں دھکیاں نال کڈھ چھڈیا۔ طلاق دے چھڈی اس او؟ اللہ۔ میری گل سن ثنا، میں تینوں حوصلے توں بنا ہور کجھ نہیں دے سکدی۔ تے باقی اس بہوں غلط کیتا ہے، اونوں انج کرنا نہیں چاہیدا۔ نادیہ، میری کی غلطی آ؟ او میرے سامنے آسیہ نوں ملدا ہے، اس نال گلاں کردا ہے، میں اونوں کدی روکیا ہی نہ کسے گل توں، لیکن اس دے باوجود وی اس مینوں طلاق دے کے گھروں کڈھ چھڈیا ہے۔ میری کی غلطی آ؟ تیری کوئی غلطی نہیں۔ ایہہ غلطی اس دی آ تے اس توں بعد میری آ۔ اسی وی اونوں مجبور اتنا کر چھڈیا اس شادی واسطے کہ اج اس چن چڑھا کے سانوں وکھایا کہ میں چاڑھنا ہے۔ تے تینوں پتہ نادیہ، میں تیری تے اپنے بھرا دی خوشی واسطے اے رشتے نوں منظور کیتا۔ میں کہیا میرے بھرا دی اس وچ خوشی ہے، میں انہاں مگر آمین کیتی۔ تے اج ویکھ لے مینوں اس کی صلہ دتا۔ چل توں پریشان نہ ہو، ٹینشن نہ لو، تیرے بھرا آون والے نے، پتہ نہیں انہاں دا۔ ثنا، تے توں اتھے تے روندی پئی ہے، کی ہویا ہے؟ کی بنیا آپی؟ کیوں، کی بنیا نادیہ؟ بھائی آصف مینوں طلاق دے کے کی؟ گھروں کڈھ ہیں؟ نہیں، کی آہدی پئی ہے توں؟ بھائی، میں صحیح آہدی پئی ہاں۔ اس آکھیا میں شادی کرنی آسیہ نال۔ بھائی احمد شیر، میری گل سنو۔ نادیہ، اے آسیہ والا کدوں دا چکر ہے؟ بھائی۔ میرا بھرا، اس نوں وی پتہ ہے۔ بھائی۔ تے اس تہاڈے نال کوئی نہ گل کیتی۔ اس گل نوں چھوڑ، تینوں شادی توں پہلے پتہ ہا یا کوئی نہ، توں مینوں جواب دے اس گل دا۔ اس نوں وی پتہ تے مینوں وی پتہ۔ او جدوں کملی اے تینوں پتہ، توں سانوں کیوں نہ دسیا؟ بھائی، مینوں شروع توں پتہ، لیکن میں تہاڈی خوشی واسطے آکھیا کہ میرے بھائی دا تے ہو جاوے۔ میرے پیار وچ کیہڑی کمی ہے جو توں میری بہن نال اتنا زیادہ ظلم کیتا؟ او توں دس نا۔ میں کی ظلم کیتا داؤد؟ اے توں ہی کرن والی ہے ظلم، سمجھ آئی ہے؟ اتنا کجھ ہوون دے باوجود، سارا کجھ تینوں علم آ، تے مڑ وی ساڈی بہن اس جانور دے گل پیندی پئی ہے توں۔ تینوں شرم نہیں آیا؟ بھائی، توں بھائی پریشان نہ ہو۔ بھائی۔ اے جس کیتا ہے نا، ہن اے بھگتسی وی اے۔ ٹھیک ہے نا؟ چپ! زبان نہ میں تیرے منہ دے وچوں سناں آئندہ توں۔ بالکل خاموش ہو کے رہویں ایتھے۔ تے میں اس نوں ہی ویکھ لیساں، سمجھ۔ بھائی، توں بھابی نوں کجھ نہ آکھو۔ او میں اینوں کیوں نہ کجھ آکھاں، جدوں اینوں سارا اپنے بھرا دے کرتوتاں دا پتہ، تے اس جان کے ساڈی بہن نوں دوزخ چ دھکا دے چھوڑیا۔ میری کوئی غلطی نہیں، اینوں وی پتہ پہلے دن توں۔ مینوں تاں اس بھلیکھے کس بھلیکھے؟ اس بھلیکھے چ میں تاں ماری گئی ہاں، میں کہ شاید ثنا تہاڈے نال گل کیتی ہووے۔ کھا میرے سر دی قسم جو تیرا بھرا میری بہن نال شادی کرن کن راضی آ یا تساں زبردستی کیتا؟ دس مینوں۔ نہیں نہ چاہیا ایک قسم۔ کوئی نہ راضی۔ تاں دھوکا ہی ہویا، ہور کی ہویا؟ اونوں میں فورس کیتا۔ اپنا الو سدھا کرن واسطے توں فورس کیتا۔ میری بہن دی تساں دوواں قربانی دتی ہے اپنا الو سدھا کرن واسطے۔ او بھائی، مینوں پتہ ہوندا نا، میں اپنی بہن توں ایہو جیہے ہزار پیار وار چھڈاں، اس مینوں دسیا ہی کوئی نہ۔ داؤد، میری گل سمجھ۔ میں تیری کائی گل نہیں سننا چاہندا، بس چپ ہو جا۔ داؤد، میری کی غلطی ہے؟ بھائی، گل سن میری۔ جدوں تینوں سارا کجھ پتہ تے توں مینوں کیوں نہیں دسیا؟ داؤد، توں میری گل سمجھن دی کوشش کر۔ ہاں، سمجھا، سمجھا، کی سمجھاونا چاہنی؟ توں دس کہ تینوں پتہ تیرے بھرا دا اس نال چکر آ، ٹھیک ہو گیا، اس دے باوجود میں تیرے مگر سارا کجھ کیتا ہے۔ میں ایہو جیہا پیار نہیں چاہندا کہ جیہڑا پیار پاون کن میں اپنی بہن دی قربانی دے سکدا۔ تے تیری بہن نوں وی پتہ داؤد، میں دسدی تاں پئی ہاں۔ پتہ۔ بھائی، مینوں سارا پتہ ہی، لیکن میں تیری خوشی اگے میں اپنے آپ نوں قربان کیتا۔ او تینوں کہنا کہ کملیے، توں میرے مگر اپنے آپ نوں دوزخ چ دھکا دے۔ او اک واری توں مینوں اس قابل ہی نہیں سمجھیا کہ بھائی توں جیہدے مینوں گھلدا پیا، اس دا میرے نال شادی کرن دل ہی کوئی نہیں۔ داؤد، تے توں؟ داؤد، میں فیصلہ کر لیا۔ گل سن میری، اگر ہن ایس بوہے تے رہنا چاہنی ہے، انہاں دی ساری نسل ہی ختم ہو گئی نا، تے توں ایس بوہے توں پیر باہر نہیں رکھنا۔ پہلی گل ایہہ آ گئی، اگر نوں چاہندی، کل نوں توں آکھنا پئی میں اودے جانا ہے، تے ہن طلاق لاؤ اپنے ہتھی تے دفع ہو جا۔ بھائی، اللہ نہ کرے۔ بس۔ اللہ نہ کرے کہ جو میں آہندا پیا، انہاں دو گلاں چوں اک فیصلہ کر لا۔ بالکل، او میرا پیو وی ہے، بھرا وی ہے۔ اپنے بھرا تے اپنے پیو دا تاں کم ویکھ لئی نا۔ میں اس دی نافرمانی نہیں کر سکدا۔ جویں او آہندا پیا بالکل ٹھیک، جویں مینوں اس آکھنا میں نہیں کرنا۔ میری گل سنو بھائی، میں اپنے پیو نوں تے نہیں میں شے کجھ وی نہیں سننا چاہندا۔ یا آئے بوہا رکھنا ای تے یا او رکھنا ای، چون کنا توں ہی کرنا ہے۔ اپنا گھر وساونا چاہندی ہے، تیرے سامنے ساڈی بہن دا اجڑ گیا، لیکن ساڈی شرافت ہے، تینوں مڑ آہندے پئے آں۔ گھر وساونا ای تاں اودے قدم نہ رکھنا، بھاویں تیرا پیو وی مر جاوے تے بھاویں تیرا بھرا وی مر جاوے۔ بھائی، میں تے آہنا، جدوں وٹا ہویا ہویا تے ساڈی بہن نال ایہہ ہو گیا تے ایہدے نال وی انجے کریں۔ نہیں بھائی۔ بھائی، میری گل سنو۔ اینوں ایہی بہوں ہور آسی۔ میرا پیو بھاویں مر وی گیا نا، میں اس بوہے تے نہیں جاندی، کدی وی نہیں جاندی۔ ہاں، بس ٹھیک ہے، روون دی ایڈی ضرورت تے توں ایڈی ہمدردی ایہدے نال نہ وکھا، آصف دی بہن ہے، او وی وڈی۔ جیہڑی تیرے نال انہاں کیتی ہے نا۔ بھائی۔ ختم ہو گیا نادیہ میرے دل وچوں تیرے کن پیار، تے میری اکھیں اگوں دور ہو جا، جا وگ جا۔ میرا دماغ خراب ہوندا، میں ہی وگ جانا اس گھر دے وچوں۔ میرا کی قصور ہے؟ میں کی کیتا ہے؟ اج میں اتنی مجبور ہو گئی اس بھرا دی وجہ توں کہ میرا پیو مر وی جاوے تے میں اس بوہے تے نہیں جا سکدی۔ یا اللہ، کی ہویا ہے؟ ہسدی وسدی زندگی ساڈی اتنی، یا اللہ، اس اک دی وجہ توں خراب ہو گئی ہے۔ تے میرا پیو تے میرے نال پیار ہی اتنا کردا ہے، مینوں نہ ویکھے تاں روٹی کدی نہیں کھادی۔ تے میں اونوں نہ ملساں تے اوندا کی حال ہو جاسی؟ واہ آصف، واہ، توں جیہڑا فیصلہ کیتا ہے، بالکل صحیح کیتا ہے اور میرے حق تے کیتا ہے۔ لعنت ہے میری زندگی تے کہ میں تیری بہن ہاں۔ اوہ، کجھ ودھن تے لگ گئیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ میرا بھرا۔ کی حال ہے؟ ممتاز۔ ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ ہاں، بس ہن صحتاں ہی ہن۔ بس۔ یار جی، توں بنے آلو ہو کے تے۔ میں ایں گیا، او گھر آ تیرے آ۔ اچھا۔ اگاں کوئی نہ ودا، میں کہیا ہو سکدا سبزی وال ودا ہووے۔ جی ہاں جی، میں ہن ہی نکلا اتھوں ہراں۔ تیرے نال ممتاز اک کم آ۔ جی، خیر دا؟ او میرا پتر نہیں آصف؟ ہاں جی، ہاں جی۔ اس ثنا نوں طلاق دے چھڈی ہے۔ ثنا نوں طلاق دے چھڈی؟ ہاں۔ تے کی بنیا؟ ہالے بس مڑ چھوہراں دیاں گلاں، چھوہراں دے ذہن، جویں کسے گلی لایا، اسے لگ کھلوتا۔ میرا بھرا، نال 2 مہینے نہ 6 مہینے نہ سال، تے طلاقاں وی ہو گئیاں۔ کی ایسی وجہ بن گئی؟ طلاقاں نہیں، صرف میرے پتر طلاق دتی ہے۔ نادیہ اودوں ہی گھرے بیٹھی ہے۔ پر ہن مینوں گل سن لے بھرا، پتر تیرے طلاق دے چھڈی، پر دھی دی طلاق نہ لویں۔ اے کالک نہ منہ تے ملیں۔ امداد، اللہ نہ کرے، میں اس واسطے تیرے نال نہیں آیا بھئی میری دھی دی طلاق لے دے۔ کدی وی میں مردے دم تک میں نہ بھئی میری دھی وسدی رہوے۔ میرے پت دے مقدر۔ توں جا کے نا، میں اس بوہے تے جا تے سکدا نہیں۔ توں جا کے میری دھی نادیہ نوں آکھنا بھئی تیرے پیو دی طبیعت بہوں خراب ہے۔ تے ہک واری پیو نوں مل جا۔ مینوں اج دو دن ہو گیا، میں روٹی کائی نوں کھادی۔ اس کملی توں سوا میرا کون ہے دنیا تے؟ ممتاز، ایویں وانگ اونوں ہتھ جوڑ کے تے اونوں آکھیں کہ پیو آہدا ہک واری مل جا۔ انہاں نوں بھاویں ناں نہ لوے، نہیں تاں بڑے سر کٹیسن۔ ممتاز۔ بس، بس میرا بھرا، بس۔ ہک پیو دی فریاد سن کے دوئے پیو دا دل ترٹ گیا۔ اے ضرور میں گل کرساں۔ ایویں سمجھیں کہ ہک محمد یار ہک دھی نوں فریاد کردا پیا، میں ایویں کرساں۔ توں پریشان نہ ہو۔ ٹھیک۔ میں ہنے جانا۔ بھلا ہووے تیرا، بھلا ہووے تیرا۔ واہ محمد یار واہ، اس عمر وچ کیویں دی تینوں آ کے سٹ لگ گئی ہے۔ او آہندے پتر ہوون تے نیک ہوون۔ او تیرے پتر کیہڑے رنگ وکھا چھڈن تینوں اس عمر وچ آ کے۔ واہ محمد یار۔ ہاں میں شیر، نادیہ پتر۔ السلام علیکم۔ وعلیکم السلام میرا پتر، کی حال ہے؟ تے کدھر گئے سارے کلے؟ پتہ نہیں، میرے خیال نال باہر گئے ہوسن کدے۔ منجی پا دیواں تہانوں؟ نہیں میرا پتر۔ تے پریشانی کیوں تہاڈے؟ میں منجی تے بہن والا ہن کوئی نہیں ہلے رہیا۔ میں ہر پاسوں ترٹ کے اج تیرے بوہے تے آ کھلوتا۔ کیویں چاچو، اے تہاڈے بھتریاں دا بوہا ہے، تہاڈے بھرا دا بوہا ہے، میرے نال۔ لیکن میری دھی، اے تے میرے بھرا دا بوہا ہے، لیکن جیہڑی تیرے بھرا کیتی ہے نا، ہک او زخم میرے دل تے لگ گیا تے ہک زخم او لگ گیا جیہڑے تیرے پیو مینوں سنایا۔ میرے پیو کی آکھیا ابو؟ میری دھی، ایویں سمجھیں کہ اے تیرا پیو تینوں ہتھ بدھی کھلوتا ہے۔ ہک وار اس پیو نوں جا کے مل کہ جیہڑا اج منجی توں اٹھ وی نہیں سکدا پیا، تیرے صدمے دے وچ تے اس پتر دے کیتے ہوئے کرتوت دے صدمے دے وچ۔ میری دھی، تیرا پیو آہندا ہے کہ مینوں مل کے جا۔ چاچا۔ میرا بچنا مشکل ہے۔ چاچا، میری گل سن۔ میرے بھرا جو کرنا، اس کر کے وکھا چھوڑیا ہے۔ جے اگر میں وی اپنے بھرا طرح اج طلاق لے کے اس بوہے تے وگ جاواں نا، ہک تاں داغ میرے متھے تے لگ جانا، طلاقی ہوئی۔ نہ میری دھی۔ دوسرا، اللہ نہ کرے۔ دوسرا، میرے بھرا جو کیتا ہے معاشرے دے وچ، اونوں ہرگز نہ ہی کرنا چاہیدا۔ اگر میرا بھرا ہوندا نا، تے او مینوں ویکھ لیندا۔ بھرا تاں بھیناں مگر کجھ وی کر سکدے نیں۔ کیوں بھئی، انہاں نوں پتہ ہوندا ہے ساڈیاں بھیناں تے انہاں دی خوشی وچ ہی ساڈیاں خوشیاں۔ تے چاچا، میں اپنے گھروں مجبور ہاں۔ اگر میں اس گھر وچوں قدم باہر رکھیا تے دو مینوں طلاق دے دینی ہے، اور میں کسے پاسے دا نہیں رہنا چاچا، جیہڑے نہ میری دھی، اے میں کدی وی نہیں ہون دیساں۔ ہاں میرے پتر۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے؟ ٹھیک ٹھاک۔ میرا پتر، میں سب کجھ سن گیا لیا، لیکن میں اینوں اک واری نا ایہدے پیو نوں ملانا ہے۔ بڑی گل ہے، بڑا جگرا ہے چاچا تیرے وچ۔ ویسے افسوس ہوندا پیا مینوں تیری ایہہ گل سن کے کہ توں اینوں لے جاونا ایندے پیو نال ملاون واسطے۔ چاچا، میں تے ایتھوں نکا ہاں تے توں پیوواں دی تھاں ہے، لیکن چاچا، تینوں شرم تے حیا نہیں آئی؟ تینوں چاہیدا ہا توں اپنی بھتری واسطے ایتھے سانوں پرچاون آندو تے ساڈے نال بانہہ بیلی بن کے کھلوتا ہوندو۔ توں آکھیا بھئی انہاں دی جرأت کیویں پئی ہے ساڈی دھی نوں ایں طلاق دیون لگیا، لیکن نہیں، تینوں انہاں دا ارمان زیادہ لگا، تینوں انہاں دا دکھ لگا، توں انہاں دے دکھ وچ شریک ہون واسطے ایندیاں ہنجو وی پونجھوں ہے، ایندے پیو دیاں وی پونجھوں ہے، ٹھیک ہے نا؟ نہیں میرا پتر۔ آیا انہاں دا لگدا بن کے۔ چاچا، میری گل سن لا توں۔ مینوں تیرے چ نا انہاں دی بو آندی پئی اے۔ اگر توں انہاں دا بن کے آیا نا، آ راہ ای دسدا پیا۔ جاون والی گل کر، او بھاویں مر وی گیو ہی نا، اس ہوندا منہ ویکھن کانی کوئی نوں جاونا۔ اے میرا آرڈر ہے، سمجھ آئی نا؟ جے اگر توں ساڈا لگدا بنیا نا، تاں توں سب توں پہلے ساڈے بوہے تے ایتھے ہونا۔ اے گل نہ توں کر۔ جیہڑا میری بھتری دا داغ لگا ہویا، او میرے سینے تے ہلے دسدا پیا ہے۔ دسدا پیا، دسدا پیا۔ تاں ہی اودے بندہ لگا گیا۔ نہیں۔ تینوں اودے جاون دا کوئی تک بندا؟ توں چاچا ہے، ساڈا ہے چاچا۔ تینوں اودے جاون دا کوئی تک بندا؟ ویکھ نا، کجھ میری مجبوری نوں کجھ ویکھ تے کجھ ایہدے پیو دی مجبوری۔ الٹا ساڈے دشمناں دے بوہے تے جا کے تے مڑ آیا ای اینوں رلاویں نوں۔ ملاقاتاں کراون لگ گیا توں نا مڑ۔ توں جو مرضی کر لے، جو مرضی آکھ لے، میں تیرا پیو ہاں، لیکن مینوں لے کے جا۔ توں اے حق جیہڑا نا پیو والا، اے ہن کھو چکا۔ توں سر لے جا، جا۔ چاچا، میری گل سن۔ ملاقات پیو نال کراون آیا اے ایندی، کڑے دی۔ میری دھی۔ کی سمجھ؟ پیو بیمار ہے سو، نادیہ دا پیو۔ پیا ہے، آخری ساہ تے ہے۔ توں جاونا چاہنی ہے؟ نہیں۔ مڑ کون کراون آیا ہے؟ چاچو جان والی۔ او چاچا، توں ساڈا چاچا ہے؟ ہیں؟ ہاں، بھتری۔ ثنا دا پیو کوئی نوں بندا پیا، ایہدا پیو بنیا کھڑا ہے۔ او میرا پتر۔ ہاں۔ او میں چاچا تہاڈا نہیں، اج پیو کھلوتا تہاڈے سر تے۔ تے مڑ ساڈا صرف پیو نہ بن، ثنا دا وی پیو بن۔ اودے نال جیہڑا ہویا، اونوں انصاف دیوا سکیا، اس ویلے تیری زبان کدے آ؟ ہیں؟ اوئے، او مڑ مڑ میری شرمندہ نہ کرو۔ آمن شیر بھائی، میری گل سن، اساں اس دی بے حیائی، ٹھیک ہے، توں اپنی جا تے، توں جاونا چاہنی تے جا، وگ جا۔ چاچا، میری جا۔ میں تیرے گل چاچا، میری گل سن لا۔ کس ٹائم دی تینوں میں سمجھاون دی کوشش کردی پئی آں کہ میں اس گھر وچوں پیر باہر نہیں رکھ سکدی۔ لیکن توں تے اپنی گل تے ڈٹیا کھلوتا ہے۔ میرا پیو مردا ہے، بے شک مر جاوے، پر میں اپنے گھر وچوں باہر پیر نہیں رکھ سکدی، نہیں رکھ سکدی۔ مینوں معافی دے دیو، سارے لوگ معافی دے دیو۔ قابل تاں توں معافی دے کوئی نوں۔ او توں جواب چاچا لے لے بس۔ کوئی ضرورت نہیں۔ میں تیری گل ساری سمجھ گیا۔ جس گل توں توں مجبور ہے تے اج پیو نوں نہیں ملنا چاہندی، میں سمجھ گیا ساری گل۔ میں تے اس تے حیران ہاں، حمایتی، تے اس آکھیا ہونا، مینوں پتہ ہے۔ توں آکھیا ہونا نا چاچے ممتاز نوں کہ توں اپنے بھتریاں نوں آکھ۔ نہیں، میں کوئی گل نہیں کیتی، کوئی کسے قسم دی کوئی گل نہیں کیتی۔ اچھا، مگرمچھ دیاں سنا مگر۔ بھائی، بس کرو چا یار۔ اے ساڈا گھر کوئی فوتگی والا گھر نہیں ہے، چپ کر، ایتھے امن سکون نال رہو۔ تماشا بنایا ہویا نے، کنجر خانہ پیا۔ ہتھ جوڑدی آں بھائی، اس دی کی اچھا، چپ کر۔ منہ تیرے تے مرساں۔ اے وی اوہدی حمایتن وڈی خون دی چھکوندی۔ جا، اگاں جا۔ بھائی، بالکل صحیح کیتا ای۔ تے اس چاچے نے سمجھا کے رکھا گیا، ایہو جیہا ساتھ دعویٰ کوئی وی نہ کرے، تے اس دی لاتی توں باہر نہ نکلے۔ اور ہم سی وی کوئی نہ آئندہ بس۔ بس ٹھیک ہے۔ میں باہر ودا کترا گھدیندا تے میں سنیا، میں کہا ایدے کی، تاں میں آیا۔ السلام علیکم، من یار۔ وعلیکم السلام۔ نہیں، نہیں، میں جاگدا۔ نادیہ آئی ہے؟ ہیں؟ نادیہ؟ پچھے کیوں کھلو رہی ہے نادیہ؟ نہیں محمد یار، نہیں۔ نادیہ دا انتظار کرنا چھڈ دے ہن۔ کیوں؟ نادیہ انہاں نہیں گھلی تے نہ ہی او آئی ہے میرے نال۔ اس مینوں آکھیا ہے، چاچا، میرے پیو نوں آکھیں کہ تیری دھی نہیں آ سکدی۔ تے میرے بھتریاں وی مینوں جواب دتا ہے۔ حتیٰ کہ انہاں آکھیا کہ ساڈے بوہے تے توں وی نہ آویں۔ توں وی مجبور ہے تے میں وی مجبور۔ انہاں دے کول توں نہ گل کرنی، توں نادیہ نوں لامھے آکھنا، تیرے پیو دی طبیعت خراب ہے۔ او تینوں آہدا مینوں مل جا۔ میں سارے ترلے مارے نے۔ اکلیاں وی انہوں آکھیا، اتوں سارے آ گئے۔ انہاں ساریاں مینوں جواب دتا۔ لیکن ہن جتنی میری کوشش ہے، میں پوری کیتی ہے، لیکن او کامیاب نہیں ہوئی۔ تے ہن صبر کر کے ہن تے بہہ جا۔ صبر؟ کیویں صبر کراں؟ دھی جواب پئی دیندی ہے، پیو صبر کرے، کیویں صبر کرے؟ نادیہ، نادیہ، توں اک واری تاں آ جاویں آ۔ پیو نوں ویکھ تاں جاویں آ، پیو دی کی حالت ہے۔ ایں سنیہا دیندے تینوں۔ کی بنیا ابا؟ نادیہ پیو نوں اج ملن توں جواب دتا ای آصف۔ اج جواب دتے۔ ترکڑا ابا، میں اونوں لے آندا، توں نہ پریشان ہو، میں وگ جاساں، توں اتنا دل چھوٹا نہ کر۔ نکی جہی آواز پیو دی نکلدی آ منہ چوں تے نادیہ بھج کے آ جاندی آ۔ جی ابو، کجھ کھاونی ہے، پانی پیونا ہے۔ اج میں سنیہے گھل گھل کے اج پیو وسر گیا۔ اج پیو دی یاد اونوں کوئی نہیں آندی، پیو دی یاد کوئی نہیں آندی۔ ابا، سارا قصور میں آں نا؟ توں قصوروار نہیں، میں قصوروار ہاں۔ جس پہلے دن توں چابیاں پت تیرے ہتھ تھما چھڈیاں، میرا پت اس گھر دا مالک توں ہے، توں ہے۔ توں ہی او جہا مالک بنیا۔ توں گھر دے گھر تباہ کر چھڈے، گھر دے گھر۔ نادیہ۔ او آ جا۔ ابا، ابا، کی بنیا ہے؟ ابا، ابا، کی بنیا ہے؟ ابا! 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 ابا کی بنیا؟ ابا جاگے، کی بنیا؟ ابا! ابا کی بن گیا؟ کیوں چپ کر گیا ہے؟ ابا جاگے نا۔ ابا۔ ابا۔ نادیہ۔ آصف، کی ہویا؟ آصف! مینوں گل تے دس، کیوں روندا پیا؟ کی ہویا تینوں؟ مینوں گل تے دس۔ ساڈے ابا مر گئے۔ ابا مر گئے؟ کی ڈرامہ چلدا پیا؟ آ گیا ہے۔ ایہہ کدھر روندا دوندا آ گیا؟ چل نکل اتھوں۔ داؤد۔ چل باہر۔ داؤد، ابو فوت ہو گئے۔ میرے باپ کا، میرے پیو مر گئے۔ تیرے پیو دا قاتل اے آپ ہے، جیہڑا اے بیٹھا ہویا ہے، وچ بیٹھا۔ داؤد، اس ٹائم تے تاں ایہو جہیاں گلاں نہ کر۔ نادیہ، میں صحیح داؤد گل کردا پیا۔ ایہہ جو وی اج ایہہ سارا سلسلہ ہویا ہے نا، ایندے پچھے ایندا کردار ہے۔ نہ ایہہ اتنی خرابی پیدا کردا تے نہ اس سٹیج تے تہاڈا گھر اجڑدا تے نہ ساڈا ہی اجڑدا۔ کردار تاں ایندا اپنا ہی ہے نا۔ اودوں اٹھی، اودوں اٹھی۔ معاف کر دیو، پر میری بہن نوں گلاں۔ اچھا ٹھیک ہے، اچھا ٹھیک ہے۔ جاونا چاہندی ہے نادیہ تے جا، توں اگر اپنے پیو دے جنازے تے جاونا چاہندی تے توں جا سکدی۔ توں وی جاونا ہے۔ تیرا سوہرا ہے، سمجھ آئی ہے؟ توں وی جاونا ہے۔ تیرے آل کے جاونا ہے۔ جے مینوں اج وی روکنا چاہندے ہو تے روک لو۔ میں نہیں روکدا نادیہ، نہیں روکدا۔ چل میری بہن، چل۔